ایہہ کتھے رکھیا گیا سی؟ ہاں۔ ہے۔ اوہدے نال اوہ پہلوں فرشتے آئے نیں۔ اچھا۔ اوہ میں جا بیوقوف دیا پترا۔ اچھا۔ توں فرشتے، میں اودوں تے نہ زمین سی، نہ اسمان سی۔ ہاں۔ تلوں گھر سی۔ ہاں، ہاں۔ کوئی شے نہیں سی اللہ نے بنائی۔ تے توں فرشتے پہلوں لے آندے نیں اگے۔ ہاں۔ ایہہ نبی دا تے فیر منکر ہوئے ہو توں۔ ہاں۔ منہ آڑ چھڑے ہو۔ ظاہر ہے قطب تارے چ رکھیا گیا سی نور۔ نور اپنے چ نور جدا کیتا سی اللہ نے۔ تے اگوں تاں بندہ اوہنے بنایا سی۔ تے فیر اوہنوں سمجھ آ گئی تے فیر بیڑے دے وچ رکھے گئے۔ میں آکھیا، پاگلا، اودوں تے نہ کوئی پانی جانی سی۔ تلوں گھر ہی سی سارا۔ تلوں گھر کی؟ ہیں؟ تلوں گھر کی؟ ہاں۔ تلوں گھر کی اے؟ تلوں گھر جیویں ایتھے گھر پے جائے۔ ہاں۔ تے نہ اسمان لبھدا تے نہ زمین ہی لبھدی۔ اچھا، دھواں ہی دھواں۔ ہیں؟ دھواں۔ ہاں۔ دھند۔ دھند ہی دھند سی۔ اچھا۔ اوہنوں تلوں گھر آہندے نیں۔ دھند نوں۔ تے فیر پڑھے تسی کی ہو بھائی؟ اسی ابا پنجابی نہیں پڑھے۔ ایہہ پنجابی نہیں، اردو وی لگدا نال۔ اچھا۔ اسی بھاویں انپڑھ ہی آں نا۔ ہاں، ہاں، ہاں۔ تے گلاں وی تے انپڑھاں والیاں کردے ہو تے تسی پڑھے والیاں کردے ہو۔ ہاں؟ گلاں وی تے انپڑھاں والیاں کردے ہو۔ او یار، مینوں دوروں سمجھ نہیں آؤندی۔ ابا آہندے نیں کہ تسی گلاں وی تے انپڑھاں والیاں ہی کردے ہو، جے انپڑھ ہو تے۔ انپڑھاں والیاں؟ آہو۔ ایہدے چ دس کیہڑی انپڑھ آئی؟ نور جیہڑا نبی دا کتھے رکھیا گیا سی؟ ایہہ انپڑھاں والیاں گلاں نیں۔